والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين المكين والرؤوف الرحيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله تمام يا بابل کے پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله بآواز بلند پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحابك يا سيدي يا خاتم النبيين کر دے روگ اللہ رب دے یار دیا کر دے روگ اللہ رب دے یار دیا کر دے روگ اللہ رب دے یار دیا مدنی سوہوڑے مدنی سوہوڑے مٹھل من ٹھار دیا کر دے روگ اللہ رب دے یار دیا کر دے روگ اللہ چانے آمینہ تے عبداللہ دا جایا پڑھیا پڑھایا سونا دنیا تے آیا جانے آمینہ دا تے عبداللہ دا جایا پڑھیا پڑھایا سونا دنیا تے آیا رکھ دائے خبراں سونا عرشوں پار دیا رکھ دائے خبراں سونا عرشوں پار دیا کر دے روگ اللہ رب دے یار دیا کر دے روگ اللہ پیر پاس کیتا نہیں سپر اڈس دا یاریاں نبھون دا ولر اڈس دا پیر پاس کیتا سپر اڈس دا یاریاں نبھون دا ولر اڈس دا ریسانے اس یار غار دیا ریسانے اس یار غار دیا کر دے روگ اللہ رب دے یار دیا مدنی سوہوڑے مٹھل من ٹھار دیا کر دے روگ اللہ
ساری حمدان تے تعریف و سواد اولاد شریک واسطے انگنت درود پاک دا نظرانہ کریم آقا علیہ السلام دے دربار غور بار دے اندر پیش کرنے دے بعد معزز سامعین محتشم خلا کے لم یزل دا کروڑ ہا شکر ہے جس دی توفیق و عنایات دے نال تسی تے میں چند لمحے اس پاک محفل وچ حاضر ہوئے دعا ہے اللہ رب العزت میری اور تہاڈی حاضری قبول فرمائے اس حاضری دی برکت دے نال مالک کائنات میرے اور تہاڈے صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرمائے آئندہ گناہاں تو اللہ بچن دی توفیق عطا فرمائے اسٹیج دی زینت کثیر علماء کرام موجود نے بالخصوص آج دی محفل دی صدارت حضرت علامہ مولانا صاحبزادہ مفتی محمد عبداللہ اشرفی زدہ مجدہ آپ فرما رہے ہیں میں حضرت صاحب دی آن تک 2-4 منٹ حاضری پیش کرنی ہے ایک بار آکھا جائے سبحان اللہ تو میں اپنی گل شروع کرا باقاعدہ گفتگو موضوع دے لحاظ نال جتنی بھی فرمان گے وہی فرمان گے میں ایک دو ہی گلاں پیش کرنیاں نے انہاں دی آن تک بالکل وہ بھی قریب نے تے توجہ تسی میرے والے رکھو تے اچھی آکھو سبحان اللہ آؤ میرے کریم آقا دے غلام و مالک کائنات نے فرمایا اگر پیار میرے نال کرنا چاندے ہو تے تابعداری مصطفیٰ دی کر لو میں تہاڈے نال پیار کر لواں گا میرے کریم آقا دے غلام اج دن رات اساں دنیا دے پیار سمائے سینے دے اندر ہر دی جناب والا تابعداری اساں کیتی ہر دی جناب والا اساں چاپلوسی کیتی لیکن رب کائنات عزت و جلال دی قسم ایک قطرہ بھی مصطفیٰ دی غلام ساڑھے اندر آ جائے آؤ جناب والا امام شافعی رحمت اللہ تعالی جناب اللہ دی وحدانیت متعلق آپ کنج پیار فرما دے لیں لج پہالا قدی غلامی جناب صحابہ اکرام دی زبان پیش کرنے والا جا رہا ہوں میں جناب میرے کریم آقا دے غلاموں آپ ایک شتوت دے درخت دے کول کھڑوتے نے جناب چل دا ہویا جناب ایک بندہ دوسرے قسم دا آ گیا آکے کہندہ ہے تساں اللہ نو من دیو تے دلیل دیو کہن لگیا تساں اللہ نو من دیو تے دی دلیل دیو آپ فرمان دینے میں اللہ دی وحدانیت جناب والا او دے ہون دی جناب والا نشانی اس تک نشتوت دے درخت تو ہی دینا چالا وا بندہ کہندہ انج تے بندہ پاگل نہ بناوے کسے نو اساں کہنے اللہ ہے کوئی نہیں ایک تا جناب والا تساں جناب ایسی کوئی دلیل نہیں تے پھر جناب شتوت دی دلیل دیوان دی کیڑی ضرورت ہے جناب اللہ اکبر اللہ او پچھ دائے شتوت دی دلیل کیویں اللہ ہون واسطے امام شافعی رحمت اللہ تعالی فرما دے لیں میں تینوں دسنا چاہنا وا اگر شتوت دے پتے کھاوے بکری تے دیوے دودھ اندے جنابے والا پتے کھاوے ریشم دا کیڑا تے ریشم دیوے اندے جنابے والا پتے ہرن کھاوے تے خوشبو دیوے جنابے والا اے او دا اپنا کمال نہ بکری دائے نہ او دا کمال ریشم دے کیڑے دائے نہ جنابے والا اپنا کمال اس ہرن دا جناب نہ ہی کمال شتوت دائے کمال اس پیدا کرنا لے مالک کائنات دائے فرمایا جاوے جنابے والا اگر شتوت دے اندر کمال ہوندا تے پھر جڑا کھاندا او دودھ دی دیندا جناب قسمہ بدل دیاں نا اگر بکری دے اندر کمال ہوندا تے انہیں دودھ دیتا سی تے دوسرے بھی دودھ دیندے جناب فرمایا اگر بکری شتوت دے پتے کھاوے او جنابے والا دودھ دیوے اگر ریشم دا کیڑا جنابے والا او دے شتوت دے پتے کھاوے او ریشم دیوے جناب ہرنے دے پتے کھاوے تے جناب او کی کنا جنابے والا فرمایا او ہرن خوشبو عطا فرماوے کسی عاشق نے اپنی ترجمانی انج فرمائی فرمایا کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید حضرت علامہ مولانا صاحبزادہ محمد عبداللہ آصف مصطفی صاحب تشریف لائے سارے دوست اپنی جگہ تے بیٹھ جاؤ سارے دوست بیٹھ جاؤ سارے دوست تشریف رکھو اپنی اپنی جگہ تے تشریف رکھو
کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے۔ دکھائی بھی جو نہ دے نظر بھی آ رہا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے۔ آؤ میرے کریم آقا دے غلاموں، بس ایک گل پیش کر کے اجازت چاہنا ہوں۔ میرے کریم آقا دے غلاموں، دور حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا مولا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے جناب عشاء دی نماز پڑھ کے معمول دے مطابق جناب میں اپنے بستر تک گیا۔ جناب عشاء دی نماز تو بعد معمول دے مطابق جناب لاجپال آقا دی ذات درود و سلام دیاں تسبیحاں پڑھ کے جناب میں سو گیا۔ جدو اکھ لگی ہے جناب اکھ لگن دی دیر سی سونا مدینے والا آ گیا۔ اکھ لگی تے مدینے والا تشریف لے آیا۔ میرے کریم آقا دے غلاموں، رب کائنات دی عزت و جلال دی قسم جڑا درود پڑھ کے سوندا ہے سونا مدینے والا آ جاندا ہے۔ جے ڈرامے ویکھ دیاں فلماں ویکھ دیاں جناب بندہ سمیں فیس بک تے 2 گھنٹے جناب گزار کے بندہ سمیں تے پھر باندر ہی آن گے جناب لاجپال آقا دا دیدار چاندے ہو معمول بنا لو کہ جناب سمن لگیاں سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات درود و سلام پڑھ کے سونا ہے۔ مولا مشکل کشا فرما دینے لاجپال آقا آئے نے آپ نے نماز ادا فرمائی۔ میں نماز نال شامل ہویا جناب 2 رکعتاں دی نماز ادا فرمائی۔ ایک رکعت ایک سورت تلاوت فرمائی، دوسری رکعت دوسری سورت دی تلاوت فرمائی۔ اللہ اکبر اللہ۔ جدو لاجپال آقا خواب دے اندر بھی آمن تے سرکار نماز ہی پر ادا فرمامن جناب میرے کریم آقا دے غلاموں، اسی عاشق رسول کئی نمازہ چھوڑ کے عاشق رسول کہلوائیے جناب۔ آؤ میرے کریم آقا دے غلاموں کہ یہاں اڈے لگا لے جناب نماز دے منکر بن کے جناب اللہ اکبر۔ آپ فرما دینے لاجپال آقا 2 سورتاں جناب والا تلاوت فرمائیاں۔ جدو نماز پڑھ کے سلام پھیریا صحابہ دے والے رخ کیتا میرے لاجپال آقا نے۔ جدو رخ کیتا صحابہ دے والے ایک نوکر آیا کھجوراں لے کے میرے کریم آقا دے دربار وچ کھجوراں پیش کیتیاں۔ لاجپال آقا تقسیم فرمان لگ پے۔ 16 صحابہ اکرام تو بعد مولا مشکل کشا فرما دے میری واری آئی۔ 16 صحابہ اکرام تو بعد میری واری آئی۔ اللہ اکبر۔ لاجپال آقا کھجور عطا فرمائی۔ میں کھادی تے بڑا ذائقہ سی جناب والا اللہ بڑا جناب والا سکون ملے اس کھجور نو۔ میں انتظار کردہ پیاساں کہ لاجپال آقا ایک کھجور اور عطا فرما دے من۔ اللہ اکبر۔ مولا مشکل کشا فرما دے میں انتظار کردہ رہا ایک کھجور اور مل جاوے۔ اللہ اکبر۔ میں انتظاری پہ کردہ سی اذان فجر دیاں جناب والا صداواں میرے کنہ تک پہنچیاں۔ میں بیدار ہویا وضو کیتا، وضو کر کے جناب والا میں سنتا پڑھیاں۔ اجے تک جناب وضو بھی کر لیا سنتا بھی پڑھ لیاں۔ منہ دے وچوں اجے تک ذائقہ جناب والا چلدا پیا۔ لاجپال آقا نے کھجور عطا فرمائی۔ اللہ اکبر۔ مسجد وچ گیا جناب اللہ اکبر۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آئے مصلی امامت۔ اللہ اکبر۔ حضرت جناب والا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نماز پڑھاون، مولا مشکل کشا پیچھے نماز ادا فرماون۔ کتنا پیارا صحابہ اکرام دا اپنے آپ دے اندر جناب، لیکن آج دے دور دے اندر جناب مولا مشکل کشا دے نال بندہ پیار کرے باقی صحابہ دا دشمن بن کے بیٹھا رہے۔ مولا مشکل کشا دا پیار نہیں جناب۔ اللہ اکبر۔ آپ فرما دے پہلی رکعت دے اندر جڑی لاجپال آقا نے سورت تلاوت فرمائی سی اوہی سورت اللہ اکبر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے تلاوت فرمائی۔ جڑی دوجی رکعت لاجپال آقا نے تلاوت فرمائی اوہی سورت حضرت عمر نے دوجی رکعت تلاوت فرمائی۔ اللہ اکبر۔ میں سوچدا پہ جانا وا ایک کیویں دا اتفاق ہو گیا جڑی لاجپال آقا نے سورتاں پڑھیاں حضرت عمر بھی پڑھ دے پہلے۔ جدو سلام پھیریا تے صحابہ دے ولے رخ کیتا ایک غلام آ گیا کھجوراں لے کے۔ اللہ اکبر۔ سوچیا سورتاں دا اتفاق تے ہو گیا، پھر جناب کھجوراں والا بھی اتفاق ہو گیا۔ جدو کھجوراں والا اتفاق ہویا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ تقسیم پہ فرما دینے 16 صحابہ نو مل گئیاں تے 17واں نمبر میرا آ گیا۔
جڑا رات والا خواب سی وہی چلدا پیا راتی بھی 16 تو بعد 17واں نمبر لگیا دنے بھی 16 تو بعد 17واں نمبر لگیا حضرت مولا مشکل کشا رضی اللہ تعالی عنہ فرما دے لے جدو 17واں نمبر میرا لگیا میں عرض کیتی جناب دلے سوچدا پیا سا راتی دوجی نہیں منگ سکیا ہن عمر کولو تے منگ لواں گا راتی دوجی نہیں منگ سکیا ہون تے منگ لواں گا عمر دے کولو تے منگ سکنا وا اللہ اکبر مولا مشکل کو صاف فرما دے لے میں فرمایا عمر ایک کھجور تے ہور مینوں دے دیو اللہ اکبر حضرت عمر نے ایک کھجور کڈی جناب صاف کیتی صاف کر کے جناب میرے تو جڑا اگے کھڑوتا سی صحابی انہوں پکڑا دیتی میں کہا عمر ایک کھجور تے مینوں ہور عطا فرما دیو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرما دے لے علی اگر راتی کھجور ملی ہوندی تے میں تینوں ہن بھی عطا فرما دیندا اگر راتی دوجی ملی ہوندی تے میں تینوں ہن بھی دوجی دے دیندا اللہ اکبر حضرت علی فرما دے میں رون لگ پیا عمر بھی رون لگ پے اللہ اکبر میں پوچھیا عمر تینوں پتہ کیویں چلے آئے حضرت عمر فرما دے علی پریشان نہ ہو راتی سرکار آئے سارے غلاماں نوں نواز کے گئے چلے ساریاں کول آئے سی لاج پالا کدی غلامی اختیار کرو یقیناً حضور آندے نے اور جویں سرکار راتی نواز دینے دینے بھی نواز دینے جی ہوئے غلامی مصطفیٰ تا اللہ پاک میری اور دوڑی حاضری قبول فرمائے سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم آدھی پکی اور سچی صحیح میں نے اندر غلامی اللہ عطا فرمائے زندہ رہو تو ایسے ہر شخص تمہارا احترام کرے زندہ رہو تو ایسے ہر شخص تمہارا احترام کرے مرو تو ایسے کہ دشمن بھی تجھے سلام کرے یار زندہ صحبت باقی